آپ نو یہ پیغام دینا چاہنا وا جنوں یار کہیے او دے پیچھے نہیں ہونا، بالکل پیچھے نہیں ہونا، بالکل پیچھے نہیں ہونا. ہن نینا وچ نین پاو، رل کے پڑھیے تے رل کے سرکار دی بارگاہ دے اندر جائیے. جنوں یار کہیے او دے نال رہیے، جنوں یار کہیے او دے چڑھ جائیے بھیت کھو لینا جے کر یار دے نام دا ملے منا جھوڑی پال یہ تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لیے پیشان